نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے کوئی زبان خالی نہ رہے انتہائی قابل صد احترام معزز محترم مشائخ اعظام علماء کرام قابل صد احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں پیر طریقت عالم باعمل یادگار اسلاف حضرت مولانا صاحبزادہ عبد القدوس نقشبندی صاحب دامت برکاتہ العالیہ حضرت دے پیار برے حکم تے ایک لمبا طویل سفر بے شمار رکاوٹاں طوفانی بارش لیکن اللہ دی مدد نال تواڈیاں زیارتاں دا شرف نصیب ہوئے دعا کرو کہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے میں کافی دیر تو بیٹھا تسبیح پڑھدا رہا میری واری نہ آوے تو میں کی کر 12 بجے تک تو میں حضرت دا پابند ہوں اس تو بعد پھر میں دیوبند ہوں کافی سارے حضرات مسجد آرام فرما رہے ہیں وہ جلسہ سنن آئے سی اجتماع تے آئے سی تھک کے آرام فرما رہے ہیں میں اندر صوفیہ دی ڈیوٹی لائیے بے ہی نہ تے ایک بندہ یاسین پڑھ چھڑے صبح پوچھن کے بھی رات سناؤ کیمی گزری موسیٰ کیا سو کے گزاری کچھ ماشاءاللہ خلا کی مخلوق بیٹھی ہوتے
یہ ہوں پتہ نہیں کہڑے سلسلے تعلق رکھتے ہیں. بیٹا تھلے آ جاؤ. سارے حضرات تھلے بہت جگہ پہ آ جاؤ ماشاءاللہ آ جاؤ. بہت اتنے بندہ چنگا نہیں لگتا. آ جاؤ بھائی شاباش. یہ اجتماع نقش بندی سلسلے دا لیکن میں حضرات کو اجازت لئی ہوئی ہے بھی میں بیان جدو کران تے میں قادری ہونا. ہون تک حضرات نے توڑے اتے پڑھے ہون تھوڑا جہاں میرے نال ہاں نہ کریا جے ایک مرتبہ اتنی اچھی سبحان اللہ سناؤ پتہ لگ جائے ایسا چاراں سلسلیاں دے وارث ہیں. دیکھیں پھر تو آواز ہے. اے حضرت جی اتلے ٹھیک ہو جاننا تو یا دھرنے دا رولا ہی مک جائے. میں اس قوم دا نام نہیں لیندہ. ایک بندے دے کپڑے دے بیچ نا جمعہ پہ گئی. انہیں کمیز اتار کے پا لیا پٹھا کر کے پا لیا تے جمعہ پھر اندر داخل ہو گئی ہیں. انہیں کمیز سدھا کر کے پا لیا جو جمعہ پھر انہیں پھر کسی آکیا یار کمیز تولا سکا دھوپ لوا اس طرح کر جمعہ مر جان گیا. انہیں کہا نہیں میں انہوں پھیریاں دے دے کے مارنا. ساڑھی حالت وہ بن چکی ہے جیڑی حکومت ہوندی ہے وہ دوسرے میں چل بھائی. کوئی اقتدار ویچے تو کوئی سڑکاں تے قطار ویچے قوم بیچاری وچکار ویچے. کاش کہ ہم دین سمجھتے کاش کہ اسی علماء نال محبت کر دے کاش کہ محنت کر دے کہ اس دنیا میرے مصطفیٰ دے دین دا پرچم لہرائے. کاش کہ اسی سمجھ دے کہ اللہ دے قرآن دا نظام نافذ ہو جائے. کاش کہ تھوڑی جی محنت کر دے تو سانو یہ دن نہ دیکھنے پہندے جڑے دیکھ رہے ہیں. مریض مر رہے ہیں ایمبولنساں کھڑیاں نے مسافر پریشان ہیں. یقین جب ڈرائیور بک تو تڑپ رہے ہیں ہوٹل کوئی نہیں. لمبیاں لمبیاں 20 کلومیٹر دیاں قطاراں لگی ہوئی ہیں. اس سب کچھ اس واسطے وے کہ اسی اس اپنے مالک نو چھڑ دیتا ہے. فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ کاش کہ اسی انہوں یاد کر دے تو وہ ساڑی مدد کردہ. اجے تک تے وہ ساڑیاں شکلہ نہیں بدل دا جو ساڑے کرتوت نے اسی صبح اٹھ دے تے کو باندر تے کو رچ بنے ہوندے. بنی اسرائیل والے نے کیڑا کیڑا کم کیتا تے باندر بن گئے تے جڑا انہوں نے کیتا اسی اس تو زیادہ کیتا تے ساڑی شکل نہیں بدلی. تیرا منہ سونے ای آمنہ دے لال تے درود پڑھیا کرو صبح شام پڑھیا کرو کہ جس نے دعا منگی سی یا اللہ میری قوم تے اجتماعی عذاب نہ آئے. جس طرح باقی قومت تباہ و برباد ہو گئیاں اس طرح میری امت نو برباد نہ کری. ورنہ کیڑا غلط کام میں جلہ سے نہیں کرتے. دودھ وچ پانی اسی پائیے تو جی قسم چکن دے نوبت آ جاوے تے پانی دے وچ دودھ پائیے. چوہے مار گولیاں لین جاؤ چوہے نہیں مردے. کیوں بھائی زہر خالص نہیں. وہ جڑی قوم نے زہر خالص نہیں چھڑیا چینی وچ ملاوٹ آٹے وچ ملاوٹ دودھ بچے آلے دودھ وچ ملاوٹے 6 مہینے دا بچہ شوگر دا مریض تے کینسر دا مریض ہو. ایسے کیمیکل وچ پائے جا رہے ہیں. ساڑیاں حرکتوں ویک کے اللہ والے نے آکے اسی حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو کھا کے مال یتیمان دا تے بج مسیتی جاندے ہو چوری نفیری نفساں تے دمبے کیتی جاندے ہو.
پھٹ دلاندے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرض بلائی بیٹھے ہو تے نفلہ نیتی جاندے ہو کوئی تے دسو بابا جی اے کہ کیتی جاندے تو سی ہستے ہو خدا دی قسم رون دا مقام مست مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا پنج ٹائم آواز آ رہی حی علی الصلاة حی علی الصلاة حی علی الفلاح حی علی الفلاح آؤ نماز دی طرف آؤ کامیابی دی طرف لیکن سین میں آباد کلب آباد بازار آباد چاہ والا ہوٹل آباد روٹی والا ہوٹل آباد جمعے والا دن مولوی تقریر شروع کرتا ہے کوئی بندہ سامنے نہیں بیٹھا ہوں دا صرف ٹوپیاں پہیاں ہوں دیاں نے او بابا جڑا گھروں کڑے وہ بھی آ جاندہ ہے بس کیونکہ بابیاں تے مسجد ملی ہوں دیئے ایک جگہ تے جا نماز پائیے اتھے گھور باوئی نا بابیاں نے دو کم سامپے نے گھر بچ نوہ تنگ مسجد مولوی تنگ پھر بھی بابے مساجد دی رونق نے نوجوانوں توانو کی ہویا ہے کیا تسی حضور دے امتی نہیں کیا حضور دا کلمہ نہیں پڑھیا کیا تیرے میرے کاننے مولوی صاحب نے اذان نہیں سی پڑھی ساڑھے تے کوئی ذمہ داری نہیں بھائی بھائی دا غیبت پیا کر دے باپ بیٹے دی غیبت کر رہے ہیں بیٹا باپ دا گریبان پکڑ رہے ہیں دی ماں دی گل نہیں مندی ماں تھی دی گل نہیں مندی حتیٰ کہ نوجوان اپنی ماں نو کہہ رہے ہیں کتی بکواس نہ کر جڑا بد نصیب نوجوان اپنی ماں نو کتی آکے ہو شیشے منہ ویکھے بھی جی ماں کتی ہے تے تینوں تو نے جمع ہے نا تو بندہ کتوں ہے بھائی باپ نو بابا جی چپ کرو بندے نو گل کرن دے ہو باپ بندہ ہی نہیں ہے برطانیہ بار دے ملکن جا کے سن دے سب اولڈ ہوم نے بڑھے کھانے بنے ہیں جب جا کے بندے جمع کرا دیں ماں پیو نو بیتے رکھو ساڑھے کو لے سامنے جاندے ہون پاکستان ویچ بھی اولڈ ہوم کھل گئے کیوں نوجوانہ نو ماں پیو دی خدمت دا موقع نہیں ملدا ٹائم کوئی نہیں آئی ایم بیزی فیس بک واسطے ٹائم ہے یوٹیوب واسطے ٹائم ہے خبرہ بیٹا بیٹھ جاؤ سدادے بیٹھ جاؤ کچھ نہیں ہوتا تھوڑی دیر بیٹھ جاؤ تھوڑی دیر بیٹھ جاؤ میری جان بہ جا چٹی چادر آلے بہ جا کالے کپڑے پا کے چٹی چادر رکھ کے جانا نہیں مہربانی تیری بیٹا تھوڑا جا تقاضا دبا اللہ فائدہ کرے چاہ پی پی کتے وضو ٹک دے ایک انہیں نوجوانوں نے کشمیر فتح کرنا بھئی کی ہو گیا مسلمانوں ٹی وی تے ہر روز کپڑا پھر ٹاکی پھر دیئے مٹی گھٹا جاڑیا جاندہ ہے قرآن پاک تے منت من نہیں ہے میرا کم ہو جائے غلاف اور چڑھاواں گا اتار کے پڑھاں گا نہیں ایک ایک قرآن تے بھی غلاف چڑھے پہنے ایک قرآن پاک غلاف چڑھان واسطے آیا سی کہ غلاف اتار کے پڑھن واسطے آیا سی یار تو اسے نہ پڑھنا مسیح تے سچی گل تک کر چھوڑو جی اچھی بولو نہیں یہ ہوں نقش بندی سلسلہ تھا میں حضرت کو حضرت دے پوچھ لو میں ہمیشہ سبحان اللہ اچھی کلوان ہونا تو تسی اچھی بولو ذرا ایک قرآن پاک قسمہ واسطے آیا ہے تویزہ واسطے آیا ہے یا تھوڑا جو اچھی بولو ایک تویز مولوی لکھ دے تو انہوں ماشاءاللہ موخ بھی دن دے ہو پیسے بھی دن دے ہو سلام بھی کر دے ہو تے 6666 آیت گھر پہیے پیر دے لکھے تے گلج پا لے تے جڑا گھر وچ قرآن پہ انہوں گھٹا مٹی چڑھے آیا تو گلاپ اتے چڑھائی جانا ہے اتار دا ہی نہیں اگر قرآن پاک دی محبت دل وچ نہیں پیر تویز نہیں سارا پیر گلج پا لو کوئی شفا نہیں ملنی
قرآن نو کنڈ کیتی پھر دے ہو، نبی نو کنڈ کیتی پھر دے ہو، نبی پاک دے سنتاں نو قتل کر دے ہو، گندی نالی دے حوالے پہ کر دے ہو، اور صدقے جاوا اس نائی تو جنہیں بورڈ لکھ کے لایا صدقے یا رسول اللہ تیرے چاہنے والوں کی خیر تلے کر کی رہی ہے 20 روپے لے کے 50 روپے لے کے میرے پاک نبی دی سنت قتل کر کے گندی نالی دے حوالے کر کے کہنا صدقے یا رسول اللہ۔ اے حضرت مولانا اسد حبیب شاہ جمالی صاحب میرے بڑے بھائی نے یہ فرما رہے سی بھی حضور سونے آن کے نہیں سر علان دے ہو یار زبان اللہ حضور سونے سی آواز نہیں آ رہی تو سے بڑے خوش بیٹھے کہ 12 بجے جان چھوڑ جائے گی 12:30 کدی نہیں بجے 12:30 کدی نہیں بجے 12 بجن جنہوں نے بجن بھئی حضور سونے سی یا اللہ جڑا اچھی آکھنا حضور سونے سی آج رات خواب سونے نبی دا دیدار نصیب ہو جا حضور کچھ بندے اجے بھی نہیں بولے حضور جڑے آتے ہو حضور سونے جنہ دا عقیدہ آکھو حضور جیسا سونا آکھو حضور جیسا حسین جمیل باکمال اچھا سچا بلند برکت والا رحمت والا شان والا عزت والا صداقت والا عدالت والا حضور تو اچھا سخاوت والا شجاعت والا دیانت والا وہ میرا نبی اللہ دا حبیب دلان دا طبیب دکھیاں دا نصیب وسطہ صدیق و عمر دے قریب حضور سونے اور حضور تو سونا اللہ بنایا ہی نہیں نہ بنایا نہ بنانا ہے نہ آیا نہ آنا ہے تو جڑا نبی دا مقابلہ کرے سمجھو کانا ہے حضور سونے سی جڑا بندہ داڑھی مناتا ہے میں ہاتھ جوڑ کے کہاں کہ میں معذور بندہ صبح باہر جا کے میں پھاڑنا لوے کہ اصلاح دی گل کریں تنقید نہیں کر رہا حضور سونے سی بولو تو صحیح نہ یار سونے سی نا حضور دی داڑھی سی جی سونے سی تے جڑے اسی مناک صاف کر ماشاءاللہ بالکل اچھا 34 ماڈل بابے موج دند کوئی نہیں نائی نو کہتے میڈی بھی مون پتہ نہیں توڑے پاس رواج ہے کہ نہیں ساڑی جانگ دی بولی جڑا کسی دی بیستی کرے نا تو دعا پتہ کیا دے تو کیڑے کھاتے دائیں تیری تو سمون چھڑی تے جڑا بندہ نائی نو آکے اور میڈی بھی مون اگو نائی آدھا بابا موٹر وے تے کھڑے پائے گئے ہن اس طرح نہیں چل دا بابا آدھا کچھ میں کرساں کچھ تو کر تو کی کرسے اکے میں پھوک برساں میں پھونچ موچ تسی ہستے ہو یار میں موچ پھوک بھرنا تو رکھ اس طرح تے قتل کر نبی دی سنت ایک بابے جو پھوک بھری تے نائی اس طرح رکھیا بابے دے موچ پھوک نکل گئی اگے سمجھو پھر بابے دا کی ہویا ہوں قبر جلتا نے نبی دی سنت قتل پہ کر دے ہو اس بندے نو اہل سنت کے لان تو پہلے سوچنا چاہیے دا جڑا نبی دی سنت دا تارے کے قاتل ہے اس بندے نو اہل حدیث کہنے تو پہلے سوچنا پہنے جڑا حدیث رسول دا منکرے اے نا خالی نارے انال جنت نہیں ملنی عمل لال ملنی ہے تیرا اٹھنا بیٹھنا کھانا پینا خوشی غمی خلوت جلوت کردار گفتار رفتار گھرو آنا گھر جانا مسجد جانا مسجد تو بار جانا شادیاں کرنا نکاح کرنا جنازے پڑھنا جنازے پڑھانا مردے دفن کرنا ایک ایک زندگی دے لمحے پاک پیغمبر دی سنت سامنے ہوئے بس ادھرو نبی پاک دی سنت تے عمل کر تے اے اعلان کر دے اے مصور کھینچ تصویر ایسی کہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو حضور دی سنت نہیں چھڑنی بولو حضور دی سنت بولو یار ذرا حضور دی سنت چلو وعدہ نہ کرو ارادہ تک کر لو حضور دی سنت تے عمل اور میں تبلیغ کر لوا سور لانا من پتہ ہے تسی میرے کو کوئی نہیں علمی گلنا سنانا ہے تو صرف ہو سنایا مولی صاحب ہو سنا پہلے تھوڑی جی گلنا تو کر لئے نا دین دی ورنہ سور دیتے 5 لاکھ نے 5 لاکھ تے عام چھوٹا جی سریلہ جڑا سریلہ ہوتا نا
زال الف کاف رے وہ چھوٹا جا سریلا ہے جنہیں ذاکر دا جنہاں نکا بچہ ہوندہ او دی سور ہے وڈے باگڑ بلے دی کنے پیسے ہوندے بھئی نبی دی سنت ایک اللہ والا دی محفل ہے نا انہاں دا اپنا رنگ ہوندہ ہے ورنہ میں انج دی تقریر میں ہوندی نہیں انہاں نے ویک کے پتہ نہیں کدھروں آ رہی یقین جانو اے ماشاءاللہ دیکھو لوگ آتے ہیں مولوی ختم ہو جان گے ختم ہوتے ہیں اے اور وعد گئے نے پگڑیاں مولوی مک جانے نے توڑے پیوت بھی نہیں مک دے اور قسم کھا کے کہنا امریکہ توڑے بم تو نہیں ڈردا تیری فوج تو نہیں ڈردا امریکہ کو زیادہ فوج ہے امریکہ کو ایٹم بم بھی زیادہ نے امریکہ کو ٹیکنالوجی بھی زیادہ ہے جہاز بھی زیادہ نے امریکہ کو پیسہ بھی زیادہ ہے امریکہ باقی کسے کو نہیں ڈردا جدو بھی ڈریا نا مولوی دی داڑھی تے پگڑی تو بڑا ڈردا ہے انہوں قابو کرو باقی خیر ہے اے قابو نہیں ہوندی الصدقہ رد البلا آسمان تو بلا نازل ہوئے تو صدقہ کرو صدقہ بلا نو کھا جاندہ ہے تو مولوی بکرے دے بکرے حضم کی دی جاندے اینی مک دے کیوں میرے محمد دی سنت مکن واسطے نہیں آئی نبی دا دین مٹن واسطے نہیں آیا پھیلن واسطے آیا ہے اللہ دے کسے ولی نو تربوز پیش کیتا حضرت کھاؤ آپ نے فرمایا بھی مولوی ہو اے دسو حضور نے کٹ کے کھاتا سی یا توڑ کے کھاتا سی انہاں کہ جی ایت سنو کوئی پتہ نہیں کدے نہیں پڑے حضور نے کیویں کھادا سی کھادا تے ہے فرمایا ہے حلال میں نہیں کھاندا میں کٹ کے کھاواں حضور توڑ کے کھادا ہوئے میں توڑ کے کھاواں حضور کٹ کے کھادا ہوئے تے میرا حضور دی سنت دے خلاف عمل ثابت ہو جائے گا تے جنت کی تو ملے گی جنت ملنی انہوں میں جڑا ایک عداوت اپنے نبی نو یاد رکھ حضرت امام مالک رحمت اللہ علیہ دے بارے ہوندے کہ آپ اپنے شاگردان مسجد نبوی شریف اللہ جڑا اچھی سبحان اللہ کوئے اس مسجد دا دیدار ہو جائے جڑا اور اچھی کوئے نال میرے محبوب دے روزے دا بھی دیدار ہو جائے اے اللہ والے اندیاں قبران تے جا چکوال پیر غلام حبیب صاحب نقش بندی دی قبر کول مسجد نا حق باہو چلا جا سلطان باہو دی قبر کول مسجد علی حجویری دی قبر کول مسجد حضرت باب فرید دی قبر کول مسجد حضرت قاضی عبدالرحمن دی قبر کول مسجد حضرت معین الدین چشتی اجمیری دی قبر کول مسجد حضرت مجدد الفسانی دی قبر کول مسجد حضرت شیخ عبدالقادر جیلانی دی قبر کول مسجد حضرت حسین ابن علی دی قبر کول مسجد ادھر ادھر نہیں تے سدھا مدینے ٹر جا مصطفیٰ دی قبر کول مسجد مسجد دس دیا نے ہر ولی مسجد والا ہر صحابی مسجد والا ساڈا نبی بھی مسجد والا حضرت امام مالک رحمت اللہ علیہ آپ جا رہے ہیں اپنے شاگردان نال گل کر دینا تے مسیح توں بار پہلے کھبا پیر کڈنا سی بھول کے سجا کڈ بیٹھے نے اچانک یاد آیا حضرت امام مالک بے ہوش ہو کے گر گئے نے کافی دیر دے بعد ہوش آئیے سنگیاں پچھیا شاگرداں پچھیا مریداں پچھیا حضرت جی کی مسئلہ ہے انج دی تکلیف تانوں پہلے کدی نہیں ہوئی جڑی اسی آج ویکھیے حضرت امام مالک فرماندے نے اور میرا قدم اج جنت چوں نکل کے جہنم ول چلا گیا سی کیا مطلب جیڑا قدم حضور دی سنت دے خلاف اٹھدا ہے او دوزخ ول جاندا ہے تے جڑا حضور دی سنت دے مطابق اٹھدا ہے او جنت ول جاندا ہے اس لئی ساڈا کھانا وی سنت دے مطابق ہونا چاہیے ساڈا پینا بھی سنت دے مطابق ہونا چاہیے ساڑی خلوت بھی سنت دے مطابق ہونی چاہیے ساڑی جلوت بھی سنت دے مطابق ہونی چاہیے ساڑی خوشی بھی سنت دے مطابق ہونی چاہیے ساڑی غمی بھی سنت دے مطابق ہونی چاہیے ساڑے جنازے بھی سنت دے مطابق ہونے چاہیے نے اپنی مرضی دین وچ نہیں چل دی جدا کلمہ پڑھی دے او دی گل منی دیئے
تے جس ذات نے سانو اللہ دا تعارف کروایا قولو لا الہ الا اللہ پڑھو لا الہ جڑا اچھی پڑھے گا موت ویلے نصیب ہو جائے گا لا الہ کی مطلب کی معنی اللہ دے علاوہ معبود بھی کوئی نہیں اچھا جنہ دا کیتا ہے بھی اللہ دے علاوہ معبود کوئی نہیں اچھی بولو باقی تھلے بیکھو اللہ دے علاوہ معبود مسجود الہ مشکل کشا حاجت روا بیٹے دین والا بیٹیاں دین والا ہن کھل کے بول مشکل کشا کانے حاجت روا کانے بگڑی بنان والا کانے تیرا میرا مالک کانے تیرا میرا خالق کانے آکھو اللہ کانے کانے ذرا تھوڑا جا مزہ آ جائے کانے حضرت شیخ دے علاقے دے سریکی دے ایک شاعر نے ہے دنیا دار شاکر شجا بادی تو انہیں پتہ ہے دنیا دار نے جو دین دا غلبہ ہوئے گل بڑی چاجدی کر دے انہیں ایک کلام لکھے ہے جو تسی آکھو تو عنوان دے مطابق ایتھے آگے ہے تو انہیں سنا دیں ہم 12 بج گئے جی وجن دیئے دیکھیا وہ کہندہ ہے تو محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے تو محنت کری تے محنت دا صلہ جانے خدا جانے تو ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے تو ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے تو خود کو مریض عشق کر سمجھ دل دی دوا دل بر تو خود کو مریض عشق کر سمجھ دل دی دوا دل بر حضرت صاحبزادہ صاحب مرض جانے دوا جانے شفا جانے خدا جانے میں چھڑ دینے تھے نہ بولے تھے مسئلہ حلوے دا سی ایسا حضرت نے حلوہ کھوایا یقین جانو حلوہ اسی جلوہ بھی سی وہ اینا واسطے کچھ ہے جو سارا سی کھا گیا بڑھایا ہے پیا یا مولوی کھا گیا ابھی خبر آئی ہے اور غلام مصطفیٰ جڑا ہوئے نا وہ غلط گل نہیں کرتا نہیں پہنچے میں کیا نہیں آکے تو سمجھے نہیں گل تو سے صرف انہاں دی گل سمجھے جیڑا بھی غلام ہوئے نا مصطفیٰ دا جیڑا بھی نبی دا غلام تے مصطفیٰ دا غلام ہوئے وہ تختہ دار تے چڑھ جاندہ ہے غلط بیانی نہیں کردہ جلوے تنو میں بھی کھا رہے ہیں حلوہ تنو غلام مصطفیٰ بھی کھا دے ہون تے سبحان اللہ کھو نجات ویسے انہیں تے چہرے تے تھوڑ تھوڑ رونق آ گئی ہے بس مرض جانے دوا جانے شفا جانے خدا جانے تو مر کے زندگی چاہنے فقیری ٹوٹ کا من گن تو مر کے زندگی چاہنے فقیری ٹوٹ کا من گن وفا دے وچ فنا تھی ونج بقا جانے خدا جانے وفا دے وچ فنا تھی ونج بقا جانے خدا جانے اے پوری تھی وے یا نہ تھی وے
मगर बेकार नहीं वेंदी ए पूरी थी वे या ना थी वे मगर बेकार नहीं वेंदी दुआ शाकिर तू मंगी रख दुआ जाने खुदा जाने दुआ शाकिर बेटा तू भी सुभान अल्लाह कहे चादर ओढ़ के न बोले तो कदों बोलेगा शहजादिया दुआ शाकिर तू मंगी रख दुआ जाने आखो चा दुआ शाकिर तू मंगी रख दुआ जाने खुदा जाने वक़ाल रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम व इज़ा सअलक इबादी अन्नी फ़इन्नी करीब नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद इन्ना रहमतल्लाहि करीब अला इन्ना नस्रल्लाहि करीब नस्रुम मिनल्लाहि व फतहुल करीब हुण बोल सुनन वाला कौन है देण वाला कौन है मालिक ते मुख्तार कौन है हर कोई मंगता है ते सब दा दाता कौन है अल्लाह है ते कल्ला है अल्लाह है उची आखो जिस दर दर तू हटाया है उन्हों कमली वाला कहंदे ने जड़ा एक दर्दा बनाया है उन्हों कमली वाला कहंदे ने और जिते आन ते हर गरीब मुस्कुराया है उन्हों कमली वाला कहंदे ने और जिन्हें रोंदियां नूं सीने नाल लाया है उन्हों कमली वाला कहंदे ने और जिन्हें जहन्नमियां नूं जन्नती बनाया है उन्हों कमली वाला कहंदे ने और जिन्हें खोटियां नूं खरा बनाया है उन्हों कमली वाला कहंदे ने मेरा अकीदा है मेरे महबूब दा मिशन भी आला है ते मेरे नबी दा जिस्म भी आला है अगर सारे सुभान अल्लाह कहो तो मैं एक मिसाल देवा साढ़े नबी दा मिशन भी मौलवी ठंडे हो गया तो फायदा ये बर्बाद ही मौलवी ता होए ने ठंडे हो गए ठंडे नहीं होना चाहिए मौलवी ने गर्म रहना चाहिए हज़रत शाह इस्माइल शहीद शदीद गर्मी मस्जिद से नंगे पैर फिर किसी पूछे हजरत ये क्या कर रहे हो फरमाया हो सकता है कभी पहाड़ों ते नंगे पैर फिरना पै जाए अपने आप को आदत पा रहे मेरे नबी दा जिस्म भी नहीं यार चस नहीं आ रही मुड़ तुसीं बाहर जाके आखना रोल तक गए हैं हुण बोलो मेरे नबी दा जिस्म भी थोड़े बोल दे हो मेरे नबी दा जिस्म भी हजूर अलैहिस्सलातु वस्सलाम अपने कंधे मुबारक ते चादर पाक नबी दी चादर हजरत रुमाल देना फिर ले ले वापस करूंगा कब्जा नहीं करता कब्जा करा तो मैं थोड़ी पगड़ी ते करा कहाँ हम कहाँ ये लोग ये गुदड़ियों के अंदर ना यकीन जानो हीरे हैं हीरे ये चादर मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम इंज करके मोढ़े ते रख लें ते तुहाडे इस कुरडी दे अंदर नौशेरे दे अंदर या किसी भी जगह ते कोई बंदा उस चादर दी तौहीन करे बर्दाश्त करोगे बोलो तो सही ना यार ते कोई इस चादर की तौहीन करे बे रुमाल चंगा नहीं ठीक नहीं खराब नहीं क्या आखो काफिर हो गया वैसे मौलवियों का पता कोई नहीं हो सकता है इत्थे ते किसी के पिछे नमाज पढ़ लो तो निकाह टुट गया मौलवी यकीन मैं अपने महकमे की गल कर ये तो अल्लाह वाले ने इन्होंने तो लै नहीं हो रहे मैं अपने महकमे की गल कर नमाज पढ़ के निकलिया नौजवान क्रिकेट छोड़ के आया नमाज पढ़न बाहर निकले तो मौलवी साहब ने पूछा नमाज कितने पढ़ी इस मस्जिद का ना की
جامعہ مسجد حمزہ پڑھی. اچھا دیوبندی تو پیچھے پڑھی ہے تیری نہیں ہوئی. وہ سا کہ اگلا جمعہ مولوی صاحب میں جامعہ رضوی پڑھ لا میں اردو پڑھ کے نکلے تو مولوی مل پہ وہابی. وہ سا کہ نماز پڑھی ہو سکے جی پڑھی کتنے نے بشرگاہ دے پیچھوں تیری نہیں ہوئی. وہ سا کہ اگلا جمعہ تیرے پیچھے جو ہی وہابیاں دے پیچھوں نماز پڑھ کے نکلے تو مولوی ملے. ہو سکے جمعہ کتنے پڑھی ہو سکے جامعہ مسجد اہل حدیث سے جو سکے شادی ہوئی یا کہ جی ہاں نکاح گئی. یقین جانو اگلے دن ایک بندے نے اپنی بیوی نو دھمکی لائی. ہو سکے جی اپنی بیوی نال لڑائی ہو گئی بیوی نال جھگڑا کر کے تو اس نوجوان نے گل پتہ کیڑی کیتی. اس کہا میں کو نہیں عدالت جانا تے اسلام لے آنے تے میں طلاقاں لکھنیاں تے میں کوئی دینا میں صرف وہابیاں پچھو نماز پڑھنی آئی تیری چھٹی. اللہ تے آپ بندے نماز پڑھنا نکاح ٹوٹ گیا ہے تے جنہیں نہیں پڑھی وہ جنہیں نہیں پڑھی وہ دا نہیں ٹوٹیا. مسجد دی دیوار دے نال مسجد دی دکان کرایہ تے لے کے بیٹھا رہا ہے. اذان 5 ٹائم نماز سے پڑھی وہ دا نکاح نہیں ٹوٹیا اسے غریب دے. پھر مولوی ترقی کر دے تے کچھ مولوی ترقے انہاں کا کعبے دے امام دے پچھو بھی جائیں پڑھی وہ دی بھی گئی. تے جنہیں حضور دی مسجد دی امام دے پیچھے پڑھی وہ دی بھی گئی. میں کہا صدقے 3 لاکھ بندہ حج کرن جاندہ ہے سارے ہیں دی گئی. تیرے پیچھے پڑھئے تے نہیں جاندی کعبے دے امام دے پیچھے پڑھئے تے نکاح ایڈا کچا نہیں جے. اے نوجوانوں نے نماز پڑھ لینے دیو. ہون ذرا سبحان اللہ کھو تے میں ذرا تھوڑا جا منہ کرارا کراما بھائی تھوڑا جا زور نال بولنا اچھی کھول کے تیرا میرا داتا ساڑھے نبی دا مشن ساڑھے نبی دا جسم کڈا آلہ ہے. میرے محبوب چادر کندے تے رکھ لین کوئی توہین کرے تسی آکھو گے بے ایمان ہو گئے ہیں پاگل ہو گئے ہیں. چادر نہیں قرآن دی آیت ہے یا ایوہ زمل نبی کندے تے چادر رکھے اس چادر دی توہین حرام ہے. تے نبی حسن و حسین نو کندیاں تے بحالوے شہزادیاں دی توہین بھی حرام ہے. ہن مقدی مکا جنو نبی چالوے او دی توہین بھی حرام ہے. تے جڑا نبی نو چالوے نہیں سمجھ آئی میں جڑا نبی نو چالوے جنوں نبی جھنڈا دے وے او دی توہین حرام ہے. تے جنوں نبی مسلح دے وے جڑا میرے نبی دے بوئے تے دلہا بن کے آ جائے ایک میری آوے تاوی توہین حرام ہے. یکے بات دیگرے 2 دفعہ آوے تاوی توہین حرام ہے. تے جدے بوئے تے خود نبی دلہا بن کے چلا جائے او دی توہین بھی حرام ہے. نبی دی عزت کر نبی دے جسم دی بھی عزت کر نبی دے مشن دی بھی عزت کر نبی دی دستار دی بھی عزت کر نبی دی چادر دی بھی عزت کر نبی دی کملی دی عزت کر نبی دے کمبل دی عزت کر نبی دے لباس دی عزت کر نبی دی نالین دی عزت کر نالین دے نال لگ جان والے مٹی دے ذریعہ دی عزت کر نبی دے مکے دی عزت ضروری ہے نبی دے مدینے دی عزت ضروری نبی دی مسجد دی عزت ضروری ہے نبی دے مسلح دی عزت ضروری ہے نبی دے منبر دی عزت ضروری ہے نبی دے حجرے دی عزت ضروری ہے. کہ جس ماں دا حجرہ ہے اس ماں دی عزت بھی ضروری ہے اس ماں دی عزت بھی ضروری ہے. اگر سارے امی ایسا نو ماں من دے ہو سجا ہاتھ لہرا کے سبحان اللہ کہو میں ماں دی شان. ایک بار پھر ہاتھ کھڑا اللہ جنہ ہاتھ کھڑا کیتا ہے ادھر تک موت نہ آوے جب تک یہ ہاتھ خانے کعبے دے دروازہ نہ لگ جائے. اللہ جنہ ہاتھ کھڑا کیتا ہے شکر نہ ہوئے کینسر نہ ہوئے یا اللہ کوئی لا علاج بیماری نہ لگے سیدھا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہو. اجازت ہوئے تھی امی عائشہ دی شان ایک تک شیر آ گیا. یقین جانو حضرت جی آیا لے آندہ نہیں آ گیا تھے آئی ہٹانا
جدے بستر تے ہائی وہی آؤندی جدے بستر تے اچھا تسی کس سمجھتے ہو صاحبزادہ صاحب نے میں نے بخاری شریف سنان واتے بلایا ہے وہ بخاری پڑھان لیتے بیٹھے اچھا تو ویسے بخار آئیں لیکن کوئی توڑا وقت ضائع تو نہیں ہو رہا نا جی جدے بستر تے ہائی وہی آؤندی یقین جانو میرا بیٹا گڈی چلا رہا سی تے میں نے ویر کے آکھن لگا تسی آئندہ ٹائم دے آئے دے جڑی حالت سڑک دی سی نا میں سمجھا میرا خانہ خراب ہے میں ویکھیا تے تواڈی کرڈی دا خانہ میرے نال بھی خراب ہے کمال ہو گئی جدے بستر تے ہائی وہی آؤندی میرا خیال ہے میں سپیکر بند کر کے نا بزرگاں سنا لواں تو پھر میں آندا پیا وہ جڑا امی عائشہ دے حق وچ نہ بولے گھر جاوے تے انشاءاللہ کنڈی کوئی نہ کھولے میں نے ریاست فاروقی صاحب نے کئی دفعہ منع کیتا فاروقی صاحب بھی اے بد دعا نہ کیتی کرو کئی اگے بیچارے گھروں لڑے ہوئے جدے بستر تے جدے بستر تے ہائی وہی آؤندی اے حق دا پاک بیائیں عائشہ مائیں جدے عصمت دا قرآن گواہ نال مدنی دی راحت رسائیں عائشہ مائیں طیبہ طاہرہ نال لقب حمیرہ نال مدن حافظ نقطہ دائیں عائشہ مائیں جتے پاک رسول دا روزائے او حجرہ جس دے نائیں عائشہ مائیں او حجرہ جس دے نائیں عائشہ مائیں تے جدی مائیں ذرا سبحان اللہ کوئے تے تھوڑا جو غور سیر کراواں جو غصہ کرے وہ جلالی ہوتا ہے جو پیار کرے وہ جمالی ہوتا ہے جو ہاتھ پھیلائے وہ سوالی ہوتا ہے کوئی کم ظرف تو کوئی عالی ہوتا ہے جو سوچوں میں رہے وہ خیالی ہوتا ہے جو باغ کو پانی دے وہ مالی ہوتا ہے جو نبی کی ازواج کا احترام کرے حقیقت میں وہی بندہ حلالی ہوتا ہے میرے نبی دی عزت ضروری ہے کیوں نبی دی وجہ تو سانو توحید ملی ہے ورنہ خدا جیب وچ پا کے پھرنے سی ایک صحابی کہندا یا رسول اللہ جدوں تسی نہیں سو آئے نا تے ساڈی حالت ایسی بھی سفر جاندے ساں تے کوئی کوئی نکا موٹا مشکل کشا جے بی ایچ آج دی گل میں نہیں کردا تے جدوں کوئی دکھ پہنچدا سی ضرورت پیندی سی جیب وچ مشکل کشا کٹ دے ساں تے سامنے رکھ دے سی مشکل کشا روٹی دے آقا میں سفر تے جا رہا ساں تے میں جے کلمہ نہیں سی پڑھیا تسی تشریف نہیں سی لے آئے تے میں اپنی بیوی نو میں آکھیا بھی میں باہر میرے کل اگے بڑا زیادہ ہے سامان بہت ہے تے کوئی بارہ خدا نہ بنائیں نکا جا اے ننہ منہ رب میری بیوی نے پھر آٹے دا بنایا پھر آٹے دا بنا کے تے رب نو تھوڑا جا سیک بھی تو انہوں پتہ ہے جدو رب نو سیک چڑھے وہ تے باغا توڑا کے نہ جاندہ رب نو پکایا آٹے نو چنگی طرح پکا کے تے کہتا جی میں جیب پایا سفر چلا گیا آقا سفر زیادہ سی زیادہ راہ مک گیا ستو مک گئے پانی مک گیا کھجورہ مک گئیاں بھوک نے ستایا تے میں نو پر رب یاد آیا میں پر اپنا مشکل کشا کڈیا سامنے رکھیا ہاتھ جوڑ گیا کہ مولا روٹی دے پانی دے وہ کتو سنے چین چپے قرار چپے درد چپے ازار چپے چپ بھی احجائی پلائی ہے ساکی کہ چپ دا سارا بازار چپ اخیر او صحابی آکھن لگا آقا میرے اندر دا انسان جا گیا او اصلی انسان آئے آئے اے جڑے بزرگ انج کر کے نا انج کر کے بابے انج مار دے نا انج اے ستا جگان دے نے
جڑا سارے اندر دا اصل انسان ستا ہے، اسی جاگدے بھی ستے ہیں۔ کیوں؟ میں ایک دلیل دینا، ساڑھے دنیا دار ایک دوست ہے اسلام آباد، دنیا دار، بالکل دنیا دار۔ انہیں گل سنائی، یقین جانو تو ادھو تو میں بڑا سوچتا ہوں۔ انہیں آکھیا بھی تو نے پتہ ہے بھی راتی اللہ والے سون جاندے نے تے کتے جاگ دے، تے جدو فجر دا ٹائم ہوندہ ہے صبح صادق دے ویلے، تے جس ویلے فجر دی اذان دا وقت قریب ہوندہ ہے کتے سون جاندے نے تے چڑیاں حلال مال جاگ پہندہ ہے، حرام مال یا توڑی گال میں نہیں کر رہے تو ایک دن کو نہیں مار دو کڑے پاس جا رہے، حرام مال سون جاندہ ہے تے چڑیاں حلال چہچہانا شروع کر دیں۔ کتا سون کے کہندہ ہے راتی جاگڑ دی میری ڈپٹی سی، ہون اٹھ یہ کتا بھی ستا، اولئک کل انعام بل ہم اضل، او بندہ بھی ستا نہ کتے پڑی۔ کیوں ہو گیا یہ یار؟ گھبرا گئے ہو؟ او یار تواڈی گل تس ماشاءاللہ پانچ ٹائم تے نمازی ہو، جدو دونوں نے نہ پڑھی فرق گریا۔ تے یاد رکھو کدی کدی کتا اللہ والے دی صحبت چ رل جائے نا، رب انہوں بھی جنت دے چھڑدا جائے۔ اصحاب کہف جا رہے سی، گل بڑی لمبی ہو گئی، اصحاب کہف جا رہے سی اپنا ایمان بچان لئی، اپنی جان بچان لئی غار دے اندر ایک چرواہا بھی انہاں دے نال دا سی۔ انہیں آکھا کدھر جا رہے ہو؟ کہنے لگے غار وچ چلے ہیں، کہنے لگا مینوں بھی لے جاؤ۔ جدو چرواہا ٹریا تے نالو دا کتا ہی پیچھے ٹر پیا، انہاں کہا کتا ہے مار دوڑا، ایدہ کم میں بھونکنا بھونکے گا پکڑے جاوان گے۔ انہاں وٹا چکیا، کتے نو مارنا چاہیا، کتے نے آکھے اللہ جترا زبان دے میں تیرے بیلیاں نال گل کراں۔ کتے آکھیا کیوں مار دے ہو؟ انہاں کہا تو کتا ہے بھوک پوے گا۔ کتے نے آکھیا میں کتیاں جو کتا ضرور آں پر اونا چو نہیں جڑے اللہ والے انو بھوک دے نے، میں اونا چو نہیں۔ میں کوئی کتیا سارے انہوں نے بھونکنا ہے، انہوں نے کیوں نہیں بھونکتا؟ انہوں نے کہا دیکھنا انہوں نے لفظ اصحاب لگ دے، اصحاب کہف دا کتا حیاء کرے۔ اگلی گل میں نہیں کرتا کیونکہ میں پھر بھی ہونا توجہ ہے تو واپس آئیے۔ نبی دا حیاء کر، نبی دے جسم دا بھی حیاء کر، نبی دے مشن دا بھی۔ کہن لگا آقا جی اچانک میں نو خیال آیا روٹی بھی آٹے دی ہوندی ہے تے رب بھی آٹے دا ہی ہے، تھوڑی دیر تے پیٹ پوجا ہوئے گی، آقا میں رب بھی کھا گیا۔ چل ہائے ہائے سوڑیاں لکھاں سلام ہون تیرے دے۔ حضرت تو انہوں ہدیہ دیں اپنے کعبے بولنا ہدیہ، میرے کو میں غریب آدمی ہوں مطلب جیب جات کوئی نہیں مارنا، میں جیب بھی چو ہدیہ کرنا، جزاک مجھے پتہ ہے جی آپ ہی ہدیہ ہے، انہاں دی مسکراہٹ ساڑھ نال پیاری ہدیہ ہے، اس خاندان نال میرا ویسے ہی بڑا پیار ہے جس سبحان اللہ آنکھوں تے پھر میں ہدیہ دیں۔ یہ تسی تکلیف نہ کرنا، بابیاں تکلیف کی تھی تسی نہ کرنا۔ مولوی بتا مولوی بیچارہ پراڈو شراڈو لے لوے، مولوی یقین جانو کار تے چڑھ کے گزرنے ہیں تے ڈیرے ہیں تے بیٹھ کے زمیندار سن ویک کے اے منہ بھی گڑیاں تے چڑھن نہ لے آن، مولوی سائیکل لے لوے تے سڑ دن لوگ بڑا کھنا جی مولوی بخش گئے نا صدقیو جنتی ہو، سارا انتظام توڑے لئے ہو رہی ہے کہ جنت جاؤ۔ ضرورت نجات بن گئی، حضرت صاحب نے کمال کر دیتا، نایاب کلام لبیا بڑا مشکل بولا نام ہے۔ ضرورت نجات بن گئی
آقا تم ملے تو بات بن گئی ضرورت نجات بن گئی آقا تم ملے تو بات بن گئی پڑھو سارے ضرورت نجات بن گئی آقا تم ملے تو بات بن گئی مقدرہ والا بولے گا آقا تم ملے تو بات بن گئی سب سے پہلے ان کی ذات بن گئی پھر یہ ساری کائنات بن گئی پھر یہ ساری کائنات بن گئی جن کے چہرے کی چمک سے دن بنا گیسوں سے رات بن گئی آقا تم ملے تو بات بن گئی جو سبحان اللہ کہو تے پنجابی چ پڑھا خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے سوہنا جو آ گیا ہے ہوٹھاں تے مرحبائے سوہنا جو آ گیا ہے سوہنا جو آ گیا ہے ہنجواں تے ہوکے آندے سیلاب ٹل گئے نے ہنجواں تے ہوکے آندے سیلاب ٹل گئے نے دختر کشید سارے عذاب ٹل گئے نے دیاں دے سر ردائے سوہنا جو آ گیا ہے سوہنا جو آ گیا آنکھو سوہنا آنکھوں سوہنا جو آ گیا ہے ہر گلستان دے اندر ڈیرے بہار لینے ہر گلستان دے اندر ڈیرے بہار لینے شلے علاد نغمے پھلان گنگنائنے پل پل دی صدائے سوہنا جو آ گیا ہے سوہنا جو آ گیا ہے بیمار بھول گئے نے لاچار بھول گئے نے بیمار بھول گئے نے لاچار بھول گئے نے درداں دے مارے جگتے ہر درد بھول گئے نے سب نوں ملی شفائے سوہنا کوئی زبان خالی نہ رہے اللہ نخابج حضور دا دیدار ہوئے لوٹی پڑے سوہنا سوہنا جو آ گیا ہے سوہنا آواز آئے سوہنا جو آ گیا ہے میرے معزز سامعین حضرت محمد الرسول اللہ نے آکے در در تو ہٹایا ایک دردہ بنایا تے آؤ ذرا اندر دا ستا انسان جگہ لئیے آج ساری دنیا پریشان ہے بل پورا نہیں ہندہ پریشانی ہے اولاد کہنا نہیں مندہ پریشانی ہے بیٹی آنکھیں نہیں لگ دی پریشانی ہے ہمسایہ دا دشمنے بڑی پریشانی ہے ہر کوئی ایک دوجے دی غیبت گلت چغلی پیا کر دائے ساڑا اندر والا انسان بیمار ہو گیا اس بیماری دا سبب کی بنیا اسی غیبت کی تھی کیونکہ دل بیمار ہے اسی چغلی کی تھی کیونکہ دل بیمار ہے اسا حسد کی تا کیونکہ دل بیمار ہے کوئی منن ویڑا بیٹھا ساڑا یار ہے لگا پتا تو انہوں مولویوں نے روٹی خدا کی میں دیندہ ہے آنکھو سبحان اللہ اگر اے حال رہا تو میں لگا رہاں گا ساڑا دل بیمارے چگلی پہ کرنے ساڑا دل بیمارے حسد دی بیماری ساڑے دل اندر غیبت دی بیماری ساڑے دل اندر چگلی دی بیماری ساڑے دل اندر اکھاں حفاظت نہیں کر دیاں بد نظری ہے خیر محرمہ وال ویکھنے ہیں لوگاں دیاں بینہ وال بری نگاہ نل ویکھنے ہیں کو دل بیمارے زبان لل گانے گائے جاندے نے کیونکہ دل بیمارے کنہ لل گانے سنے جاندے
جاندے نے کیونکہ دل بیمار ہے میرے دوستا جدو دل ٹھیک ہو جائے گا پھر دل مسجد وچ لگ جائے گا دل ٹھیک ہوئے گا تے ذکر الہی وچ لگ جائے گا دل ٹھیک ہوئے گا تے قرآن دی تلاوت وچ لگ جائے گا دل ٹھیک ہوئے گا نہ غیبت کرے گا نہ غیبت سنے گا نہ چغلی کرے گا نہ چغلی سنے گا نہ گالی دے گا نہ گالی سنے گا اے دل ٹھیک ہو جائے گا بہنا تے ماما دیاں عزتاں محفوظ ہو جان گیاں دل ٹھیک ہو جائے گا تے اللہ اپنے او دے باپ نو مرتبہ عطا کر دے گا کیونکہ حضور نے فرمایا جڑا صبح سویرے اٹھ کے باپ دا چہرہ مسکرا کے ویکھے اللہ انہوں کی دندہ ہے قبول حج دا کس نال ہن ایک بندہ نماز ہی پڑھ لوے تلاوت کر لوے درود شریف پڑھ کے گھر جاوے تے کعبہ ستا پہ ہوئے کعبے اور ہموں تے غلاف چڑھائی پہ ہوئے حاجی حج کرنا چاہتا ہے کعبہ غلاف نہیں ہٹاندا یہ کعبے نو جگاؤ تے کعبہ جتی مار دا کعبہ جی او کعبہ جی او بابا جی کوئی تو بھی تھوڑی سی غور کر تو بھائی یقین جانو کئی نوجوان پریشان نے باقی سارے عمل کر رہے ہیں حاج رہندہ ہے کعبے رہو 9 بجے اٹھ دے دل ٹھیک ہو جانا دل دریا ٹائم زیادہ ہو گیا میرا خیال ہے اے شعر نہ ہن اگلے سال پڑھیں گے انسان ہاں مفت خو رہے ہو جزاک اللہ سلامت رہو اللہ تو نے عزت دے بڑے بڑے مولویوں نے ٹل ماریا میری خود پیچھے پہنچانتے ہیں آدھے ڈیپ ہم دل دریا ایک میں نے کہنے لگا ہے تُسی اللہ دے ولی انہوں من دے ہو میں کہو تیرے پیو انہوں من دے ہو فضول اے دیکھو کیسے اللہ دے ولی بیٹھے ولی ہوندہ ہی ہوئی ہے تو جڑا نہ نیتی ہے نہ قضا کیتی ہے جیتے لبی ہے رج کی پیتی ہے ماشاء اے ولی ہے ولی نہیں یہ ولی بیٹھے اللہ والے بیٹھے چہرے ماشاءاللہ سنت کے مطابق لباس سنت کے مطابق دل اور تھوڑا جا ہل مسکرا کے مل دل دریا سمندر ڈوبے تے کون دلا دیا جانے
अंदर ते तंबू वांगिन ताने बंद तंदूर ते हड्डां दा बालन असी हावां नाल तपाया गत गत मुकियां कीते पेड़े उत इश्क पले थुड़ लाया तन दी हांडी मन दा सालन उत लूण सबर दा पाया गुलाम फरीदा मैं सारा ही तेरा तेनू अजे यकीन नहीं आया चढ़दे सूरज ढलदे वेखे पुज्जे डीवे बलदे वेखे चढ़दे सूरज ढलदे वेखे पुज्जे डीवे बलदे वेखे हीरे दा कोई मुल ना पावे खोटे सिक्के चलदे वेखे जिन्ना दा ना जगते कोई ओ भी पुत्तर पलदे वेखे लोकी कहंदे डाल नहीं गलदी असा पत्थर दिल भी गलदे वेखे रब दी रहमत नाल होए भुलिया बंदे पानी ते चलदे वेखे सूरज चन्न सितारे तेरे नदियां नहर किनारे तेरे मालिक ते मुख्तार खुदाया कोजे कमले प्यारे तेरे इत्ते उत्ते दुवी जहान जींदे तेरे मारे तेरे दोनों पासे रौनक तेरी जित्ते तेरे हारे तेरे मैं क्यों आखा मेरा मेरा तूं सबदा सारे तेरे मैं क्यों आखा मेरा मेरा तूं सबदा सारे तेरे इब्राहिम खलील भी तेरा अग भी तेरी अंगारे तेरे सूली ते मंसूर भी तेरा ज़करिया तेरा आरे तेरे पाक हुसैन दे होठां उत्ते नेज़े ते भी नारे तेरे 14 तबकी तो दिले दे अंदर ते तंबू वांगिन ताने बाबा बहु गल मुका गल समझा आप कहने होवे जेड़ा दिल दा मैरम बाहो ते सोई रमज पहचाने सुभान अल्लाह ईमानदारी नाल उच्ची कह दे तू चाहते हो साड़ा दिल ठीक हो जाए हस्पतालों में स्पेशलिस्ट ए बाबे बैठे ने दिलों का इलाज करते ने गैर नूं कढ़दे ने पहले ला दा निस्तर चलांदे ने फिर इल्लल्लाह दा पानी लांदे ने मुहम्मद रसूलुल्लाह दी कली फेर देने हमारे दिल बीमार तो जना दिल ठीक हो जाते हैं आवाज आती है या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी रादियतम मरदिया असी मरण तो पता क्यों डरने क्योंकि बंदे आले काम शाम तो पता है फिर फरिश्ते ने कहना हाँ भाई उठ बड़े मुश्क फूल ला के आया पे चिट्टे कपड़े पा के आया पे बंदे तो बच्चे वाले काम भी कीते सी वो ना धो के आया तो जो थे उन्हें पूछा ना पहले पूछना की तेरे को पराडो है सी लैंड करो उधर मुरब्बे शरब्बे वजीर आजम सी तू या असीर आजम सी की सी तू नहीं सब तो पहला सवाल है करना है भाई जिन्हें तेन पैदा किया सी उन्हें जानना जिसने तुम्हें पैदा किया उसे जानते हो कौन है तेरा रब आज हमने रब को रब माना ही नहीं है उत्तु ला इला विच विच होर सला रब को हमने रब नहीं माना हमने दौलत को रब माना है हमने दुनिया को रब माना है हमने मुरब्बों को रब माना है फैक्ट्री को रब माना है ये होगी तो वो होगा ये हो अल्लाह फरमाते कुछ भी ना हो अगर मैं करूं तो सब कुछ होगा और सब कुछ हो और मैं न करूं तो कुछ भी नहीं होगा सब कुछ होने के बावजूद भी सड़कों ते सड़कों वाले कुर्सी ते बैठे ते कल अन करीब ऐसा वक्त आना है
کرسی والے سڑکاں تے سڑکاں والے آپاں اتھے ہی رہنا ہے مطلب تسی خوش بیٹھے ہو بے شاید سامنے کو بورا شورا نہیں جو ہمارے پاس کرسی نہیں ہے آیت الکرسی ہے کرسی نہیں ہے یہ بزرگوں نے ہمیں کرسی سکھائی نہیں اللہ کی قسم ہمیں انہوں نے آیت الکرسی سکھائی تھوڑی دیر کے بعد یہ کرسی مجھ سے چھین لی جائے گی لیکن جو آیت الکرسی ہے کسی دا پیو بھی نہیں کھو سکتا کیوں وہ کہاں ہے بولو تو صحیح اے تبلیغی جماعت علیہ بھائی اللہ خوش رکھے انہوں اے میں نہیں انہوں نے بستر لوگ کی بار سوڑ دے اس شروع بابا کم دوڑ اللہ سے سب کچھ ہونے کا یقین اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ایتھے آ جائے اور سونے پاک محمد دے نورانی طریقیاں تے چل کے کامیابی دا یقین اے گندے بوتھے آلے نے پیچھے لگ کے تے ناکامی دا یقین دل لے چاہ جائے گل موڑوی دل دی دل کی اصلاح کرو ہمارا دل بیمار ہو چکا اے نفس مطمئنہ ارجعی آجا خدا کی قسم قرآن پڑھو تو یوں لگتا ہے جیسے اللہ فرما رہے ہیں آجا بچہ گلی چ بچہ جائے گلی چ بچہ روس کے جا رہے ہو نا تو پیچھو ماں دوڑ کے آجا میں نہیں تو مجھے مارو گی بچہ کہندہ نا پتہ ہے بچے نے میں سارا تیل ڈول آیا گھی والا ڈبہ پٹھا کر آیا پتہ ہے ماں میں نے مارے گی نہیں آجا آجا نہیں مار دی آجا خدا دی قسمیں انج لگتا ہے جو اللہ فرماندہ ہے آجا اللہ ڈر لگتا ہے اللہ فرماندہ نہیں ماردہ راضیتا مرضیہ آجا آجا نہیں ماردہ اس حالت چاہ الہ ربی کی راضیتا مرضیہ آج تو بھی خوش تے میں بھی خوش تو میرے تیرا دی میں تیرے تیرا دی فَدْخُلِي فِي عِبَادِي ہون فرمایا میرے بندے داخل سب کچھ بڑھنا آسان ہے بندہ بڑھنا بہت مشکل فَدْخُلِي فِي عِبَادِي وَدْخُلِي جَنَّتِي میرے دوستو کسی اللہ والے کے ساتھ جڑے رہنا کسی نہ کسی اللہ والے کو ہو اللہ والا اس کے ساتھ جڑے رہنا اپنی ڈوری اس کے ہاتھ میں پکڑا دینا تاکہ اوکے سوکھے ویلے اولے اولے کھچی رکھے انشاءاللہ یہ ساڑھے دلان دی اصلاح ہوئے گی تزکیہ نفس ہوئے گا اللہ پاک اس خانقاہ نو قیامت تک آباد و شاد فرمائے بظاہر تے نہ بزرگاں دے سر تے دستار ہے لیکن یہ ذمہ داریاں دا پہاڑ ہے بظاہر دستار ہے لیکن ذمہ داریاں دا پہاڑ ہے اللہ پاک انہاں دستاراں قائم رکھن دی توفیق عطا فرمائے میری اور تواڈی یادری قبول فرمائے سنن سنان وچ کوئی غلطی کوتاہی ہو گئی اپنی رحمت نال معاف فرمائے زندگی باقی ملاقات باقی میرا بھائی